کالا بہت وڈا، میرا کالا تے اک ایتھے پھرن ڈیا۔ جا وے جا، جیویں دا تیرا کالا اے نا۔ ہاں۔ بس کر جا، میں گندی کر۔ اچھا، اج بڑی شائن آ رہی اے فیس تے۔ نہیں جاواں، جے تسی کہے نا میں تھلے اتر کے پھڑ لینا اے۔ تہانوں بشیر دی بیٹھک کھلا دیواں، اوتھے بہہ کے گفتگو کر لو، ڈرامہ۔ تہاڈا بھلا پے جے۔ جان، تسی ٹھیک او؟ او نال دا وی گیا جی۔ ٹھیک او؟ لت تے سدھی کرو نا۔ ہائے۔ یا میرے مولا، اسی ڈرامہ چھڈ کیہڑے پاسے لگ گئے؟ لے، میرا دل کر رہیا میں تھلے۔ چلو، ایہنوں وی کہہ دیو، ایہہ وی اک آ گیا۔ چل، ایہہ وی مسکین اودوں دا پھرن ڈیا، کہہ دے ایہنوں وی پیار۔ حاجی، کی گل کرن لگیا اے؟ شہزادے، کی گل ہون لگی اے؟ میرے بارے چ کوئی گل نہ کرنا۔ نہیں، تیرے بارے۔ ہوئے، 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 ساڈا چوتھا سنی۔ تے باقیاں نے تیری بھین کڈھی، انھی ماں دی اے بچی اے، ساریاں دا ناں لے۔ لے، بالو۔ چلو میں دس دینا، پتہ کی باجی، سٹیج تے پئی سی۔ کی ہویا؟ بھابی the phone. تیری بڈھی the phone آ، کہندی لیٹ آنا، چاچا چیلا آیا ہویا۔ باؤ جی رہ گئے۔ ہائے۔ شیزہ بٹ جے نام اے اعتماد کا، کسے وی گھٹ تے جھگ وی بہتی۔ کہ کدھر پٹ، کدھر پٹ وچ شیزہ بٹ، شیزہ بٹ، جذباتی ہو کے میرے وال پٹ، شیزہ بٹ، شیزہ بٹ۔ جی تو ناظرین، کب تک وینا ملکہ کو، ندا چودھریوں کو اور شیزہ بٹوں کو ذلیل کرتی رہے گی؟ کیمرہ مین عابد منہاس کے ساتھ یوسف علی چیمہ، فیصل آباد، سماں۔ بڑا توں سماں ماریا اے۔ جی، شیزہ بٹ، شیزہ بٹ۔ راشد۔ جی۔ کڈا توں سوہنا لگ رہیا ایں۔ صدقے جاواں۔ ہاں۔ اج ہفتہ نہ پے۔ پھڑی، پھڑی، پھڑی۔ او، ویری گڈ۔ آ ریموٹ کیہدے کول؟ ذرا تھوڑا جیہا ڈرامہ ریورس کریو ذرا۔ دوبارہ، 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 دوبارہ۔ شیزہ واپس آ، واپس۔ ٹھہر جا، ٹھہر جا۔ آ جا۔ اجازت اے؟ اجازت تے دیو، میں جاواں۔ گھم کے اتے بیٹھاں۔ اوئے۔ اینی گھمائی نہیں کرائی دی ہوندی، ایہہ فیصل آباد آ، فیر توں کہنا میرا بیرنگ توڑتا۔ ایہہ فیصل آباد آ، دیکھ سوچ کے گھمنا وا۔ اوئے، فیصل آباد بہت اچھے بندے نیں۔ بہت اچھے بندے نیں۔ ہاں۔ ایہہ پیار کردے نیں، بس صرف ایہناں دا پیار ای اچھا وا، ایہناں دا آدھار نہیں اچھا۔ کیوں؟ آدھار نہیں کرنا، پیار ایہناں نال جنا مرضی کر لے۔ لے، فیر میں چلی آں، مینوں پیار ای چاہیدا اے۔ تینوں؟ ہاں۔ نالے کہندی مینوں ہتھیار چاہیدا۔ پیار والی تاں توں کتے گل ای نہیں کیتی۔ تینوں پیار کتھے چاہیدا سالیے، تینوں تاں چھکا چوکا چاہیدا۔ تینوں پیار نہیں چاہیدا۔ اینا چھکا چوکا منگدی اے، اینا چھکا چوکا منگدی اے۔ ہاں، تے فیر کی ہویا؟ کچھ نہیں پیا، کچھ نہیں پیا شیزہ بٹا ایہناں کماں دے وچ۔ ہاں۔ چھڈ دے کنجرخانہ۔ نہیں چھڈنا گی۔ پیسے کما کما پاگل ہو گئی اے سالیے، توں کلی کمائی کرن ڈئی، باقی سارا خاندان ویہلا کیتا۔ اوہناں نوں وی کم تے بھیجیا کر۔ سارے کم تے جاندے نیں۔ کوئی وی نہیں کم تے جاندے سالیے، تیری راکھی رکھی جاندے آ۔ لے، میرا بھرا کم کردا اے، تینوں پتہ نہیں اے؟ کاہدا کردا کم؟ لے، ڈیلی پیسے کماندا اے۔ اچھا جی۔ ہاں، دس نہیں کنے کمانا اے۔ پاسپورٹ بنیا تیرا؟ آہو۔ باؤ انجم ٹیم لے کے جا رہیا وا ساہیوال۔ تے جانا وا، اچھا، ساریاں کولوں پاسپورٹ لے لینے ساریاں دی۔ آہو۔ ہاں، انسٹالمنٹ۔ لیکن میرا پاسپورٹ ہلے مل نہیں رہیا۔ تیرا مل جانا، ایہنوں تے ویسے پاسپورٹ توں بغیر وی بندے لے جاندا وا۔ نہیں، تے تسی مہر کیویں لواؤ گے؟ ایہنے لوا لینے، ایہدے کول ایہدے بڑے تعلق والے ٹھپے۔ اچھا۔ تینوں پتہ وی اے میں روٹی کھا لئی آ، کڑی فیر سد لئی۔ او توں میرے مت دا کیوں قاتل بنیا؟ او روٹی توں کھا ای تے لینی سی، کدوں دی تاں میں چھڈ کے آ گیا۔ ایہہ شریکا کتھوں آ گیا ساڈا؟ جی جان؟ شریکا۔ کون؟ جان، اوئے، جان۔ نکل جا فٹافٹ۔ او کی ہویا؟ کی ہویا کی اے؟ درد۔ درد ہونی آ 24 گھنٹے۔ درد ہونی آ 24 گھنٹے تے بگانے ہتھاں چ رہندے۔ شرم کر، کوئی مرنا وی ذہن چ رکھ۔ ایہنوں میرے کلینک تے لے کے آ۔ نہیں، نہیں۔ ہاں۔ زین، میری بات سنو۔ تے جو میرا صحیح ناں اوہی لینا ہن۔ تیرا ذہن، تیرا ناں ذہن آ؟ او تیرے ورگے کھوتے نال جمی کھوتی نوں دیکھ کے گندے اشارے کر دیندے آ۔ توں زین کہی جان ڈیا، آہ زین والا منہ ہے؟ ماڑے پنڈاں دیاں تیرے ورگیاں نا وڈیاں بطخاں ہوندیاں۔ کی کردیاں؟ وڈا آنڈا دے کے بی پی لو کرا لیندیاں۔ ٹپ۔ لمحہ ہوندا۔ ہاں جی۔ ایہناں دی مجھ مخصوص لمحات چوں گزر رہی سی، گلی چ بنھی۔ اچھا۔ ہر آئے گئے نوں کیویں صلح کر رہی اے؟ کیویں؟ جے کوئی سائیکل والا موڑ مڑدا، تاں نخرہ وی کردی اے۔ پنڈا سوہنا لگیا تیرے تے لال دوپٹہ لیا ماما۔ ہاں جی۔ سر تے لال دوپٹہ۔ شادی ہووے۔ ہاں۔ ایہہ آؤٹنگ تے کتھے نکلنا؟ مری چلاں گے۔ نہیں غربت جاندی۔ مری لے جا، مری لے جا۔ تیرا پاسپورٹ بنیا؟ پاسپورٹ؟ او پاسپورٹ بنیا اوہدا۔ پاسپورٹ بنیا؟ آہو۔ میں تینوں لے کے جاواں گا برمنگھم۔ اچھا۔ ایہہ کتھے؟ اسیں ایدھر دی جائیے نا جامعہ چشتیہ چوک ول دی۔ آہو۔ تے ملت چوک چوں پونا گھنٹہ لگدا سائیکل تے۔ تے جے گڈی اپنی آ، 9 منٹ دی پہنچ آ۔ آؤ جان، میں آپ کو کھانا کھلاؤں۔ اج کھانا کھواؤنا۔ ہاں۔ اینوں کھانا ٹھہر کے کھوا لئیں، ایہہ دوجی نے نہیں آؤنا۔ اوہ کہندے اتے ای رہنا ہلے۔ توں کیہڑے چکر چ اندر چلی گئی؟ اوہ لے کے گیا پھڑ کے، میں کہیا شاید لیٹ ہو گئی۔ تینوں کوئی وی لے جائے، توں چل جاندی ایں۔ ایہہ کم چھڈنا کہ نہیں؟ میں چھڈ دتی نہیں۔ مولوی آئی۔ یار، او ڈرامہ ہون دیا، مولوی اٹھیں، مولوی اٹھیں، مولوی اٹھیں۔ نہیں، نہیں، اوہناں نے انج نہیں اٹھنا جنے تک میں نہیں کہنا، اٹھو۔ کہہ دیا بس۔ لے، کیوں نہیں اٹھے گا؟ جان اٹھیے گا۔ لو میری جان۔ آ جاؤ، لا لو سٹینڈ تے ایتھے۔ میں حیران آں، ایہدی بڈھی وی کہندی ہونی، اوہ تاں ڈرامے تے گئے آ، لاؤ تاں۔ ویاہ ای نہیں ہویا میرا، ویاہ ای نہیں ہویا۔ ایہہ ہو سکدا بئی تیری بڈھی کہندی ہونی، اوہ تاں ڈرامے تے گئے آ، آ جاؤ۔ اچھا، تسلیم۔ پانی پی لا، دل والی وارڈ چ آ، پانی پی لا۔ پانی پی لا، جیہڑا پھڑک گیا توں ٹر کے۔ اوئے، اینا تے زور لگیا اوہناں دا۔ ایہدا ایتھے ای لگدا آ۔ اوئے۔ اوہ پٹرول تے آ نا، تاں گینگی گینگی ایہدی، پل چڑھدے آ بھین نکل جاندی آ۔ ایہہ CNG تے آ۔ بہنوئی لگدا آ۔ تسلیم۔ بھراوا اپنا دوست آ۔ اوئے تسلیم، چل چھڈ دے، کی ہویا؟ آ ہلائی وی جائیے بھاجی نوں۔ میری گل سن۔ توں ایہہ ای سمجھ کے رکشے چ لاش لے کے جان ڈیا۔ نہ، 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 ایہہ سوچ کی رہیا اے؟ ایہہ اپنی سوچ دے مطابق تینوں کمرے چ لے گیا آ۔ ہاں۔ تے باہر رکشے والا کاہلا پیا، بھا بچے لے کے جانے آ۔ کیہڑے کمیں لگ گیا توں؟ نہ، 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 اوہ بڑا شریف بندہ اے۔ آہو۔ اوہ نا، اوہ میرے جیٹھ نیں۔ ایہہ میرے خاوند نیں تے اوہ جیٹھ نیں۔ صحیح اے۔ سال ڈیجیٹل۔ سال چ اک مہینہ جیٹھ۔ کی ڈیجیٹل؟ اک مہینہ جیٹھ دا وا۔ تے کوئی گل نہیں۔ اوہ روزیاں چ وی آیا، اوہنے روزے چھڈ دینے، تینوں نہیں چھڈنا۔ آہو۔ میری گل سن تسلیم، مینوں نا اگ لگی ہوئی اے۔ تینوں اگ لگی آ؟ توں کسے نا جہاز تے بہہ کے جیز دے کھمبے تے چھال مار۔ تاکہ تیریاں ڈیاں ای پھڑک جان تیریاں۔ تے جے فیر وی نہ بجھے فیر؟ فیر نہر تے چلے جا۔ فیر؟ اک لت اودھر رکھ، اک اودھر رکھ۔ جتھے اگ لگی، اوتھے چھٹے مار۔ تے فیر وی نہ بجھے تے فیر؟ آ وی چھٹے مارن لگا، ایہنے دو ڈڈو اندر واڑ لئے۔ ملن آئی ہے۔ کون ہے؟ یہ دیکھیں، یہ کون سی لڑکی ملن آ گئی؟ یہ بڑے صاحب جی کو کہہ رہی ہوں۔ Oh my God. ہیں؟ جی سر جی۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ ہاں، ہاں۔ کی ہویا، پہلی واری ویکھیا نے ایہنوں؟ ہاں۔ السلام علیکم، ہتھ نہیں ملایا تسیں، میں ہتھ ملا۔ میں شاید پھڑن لگے ہو۔ Don't touch, don't touch, please. غلط گل نہ کریا کر، بیڑا تر جے تیرا۔ اللہ معافی دے۔ اچھا، گل سنو۔ ہاں۔ رشید صاحب کتھے نیں؟ اوہناں نوں بلا دیو۔ رشید صاحب۔ پچھ تے لوو کون آں میں۔ کون ہو تسیں؟ بھل گئے ہو؟ دماغ ہی خراب کر دتا، پریشان کر دتا اکدم۔ رشید صاحب نوں بلا دیو، جیہڑے کویت توں آئے نیں، میں اوہناں توں بڑی اداس آں۔ ہیں؟ یعنی کہ تہاڈے پاپا توں ایہہ کڑی اداس اے؟ تے کویت توں آ گئی اے۔ ہاں، اوہناں دے پچھے یعنی کہ ایہناں دا چکر چل رہیا، سیٹ اے تہاڈے پیو دے نال۔ ہاں۔ میں کہندی سب چنگے آدمی نہیں ہے۔ نہیں، نہیں۔ شکلوں نہیں لگدے۔ ایہہ نہ کر۔ ابا جی چنگے آدمی نہ کہہ، گندے آدمی نیں اوہ۔ ہاں۔ اوہ نہیں، نہیں، اوہناں ساڈے لئی منگائی ہونی اے۔ اوئے عورتاں ہی بلائی آؤندے او، ٹارزن پھرن دے آ۔ لے، اوئے ادھر گل سنو۔ تسیں کون؟ ہیں؟ تسیں کون؟ میں اللہ کے نام پہ اولاد دیتا ہوں۔ ہاں، تے اپنے والے تے ہے نہیں۔ ہوئی نہیں۔ ککھ وی۔ ادھر کی ہے؟ آہ نال ہوندی آ، آہ۔ ہاں، نال ہی رہنا میں۔ ایس وجہ توں نہیں خوش ہوندے۔ تے توں اودھروں لے لے نا۔ بلا دیو جی، رشید صاحب نوں بلا دیو، پرسنل گل کرنی اے۔ اوہ پرسنل؟ پرسنل بات ہی آخدے نیں، ہم شریف لوگ ہیں۔ ایہہ کہندی اے میں اسیں بدمعاش آں، ساڈیاں تصویراں لگیاں تھانے دے وچ۔ ایہہ کہندی کہ میں کویت توں آئی آں۔ ہاں۔ تے میں عبدالرشید صاحب نوں بہت ضروری ملنا اے۔ ہاں، کتھوں آئی اے؟ کویت سے۔ کویت توں آئی؟ ہاں۔ تے جتھوں جگہ بنی، اوتھوں کیوں نہیں آئی؟ سر جی، ایئرپورٹ توں جہاز توں فیر ایتھے آئے نیں۔ اچھا۔ ہیلو۔ میں کہیا دروازے والے تے نہیں آئی۔ گل سنو۔ ہاں۔ ویکھیا جے نا کہ اپنے ابے دے کی کارنامے نیں۔ کی؟ ایہی کاروبار کردے سن کویت وچ۔ لے بھئی، ایہہ تیری بیوی جیہو جیہی چغلی لاؤندی ہونی اے نا، مینوں اندازہ ہو گیا۔ بس، بس۔ کی یار، تسیں مینوں اپنا سمجھدے نہیں، آپے میٹنگاں کری دو، مینوں عزت لاندے نہیں یار۔ یار، توں ٹو پیس پا لیا، تینوں شرم نہیں آئی یار تیرا؟ او اس گل نوں چھڈو، لے کے میں اپنا پایا شرم کے۔ ادھر تاں ویکھو ابا جی۔ میرے کول نہیں ویکھے۔ ادھر، ادھر، ادھر۔ Oh my God, chocolate brown colour. سن لو، سن لو، ڈب کے مر جاؤ۔ کتنا ہاٹ کلر ہے۔ ادھر آ جا۔ اوئے، ایہدا رنگ ہی کالا، ایہہ حبشی نہیں۔ یار، تیری وی نا پرابلم اے یار۔ یار، ادھر ہو جا یار، تہانوں نہیں پتا، اگلی مہمان اے۔ پتا ہی نہیں۔ گل تاں پتا کرو، گل کی؟ ابا جی دی مہمان اے یار۔ ہیں؟ ابے نوں ملن آئی اے؟ ابا جی نوں ملن آئی اے کویت توں۔ نہیں یار۔ رشید صاحب سے مجھے بہت ضروری۔ ایہدا مطلب؟ ہیلو۔ او۔ لوکاں دی اولاد خراب۔ او کڑیے، ایہہ تیری مہربانی، پرے جا۔ ایکسکیوز می، کدو ٹائپ بندے، ادھر آؤ۔ تے تسیں ہوش پھڑو نا، تسیں ادھر ہی ڈگنا اے۔ اوئے ابے ساڈے نے ایہو جیہا کم کر کے میرا منہ کالا کراتا اے۔ او لوکاں دی اولاد خراب، ساڈا ابا ہی خراب۔ او کڑی منہ کالا کراتا۔ چنگا، ایڈا چٹا وی چنگا نہیں ہوندا۔ ایہہ 8 دن ہو گئے تیرے ویاہ نوں، توں ہلے وی ہار پائی پھرن ڈیا۔ یار، پہلی وار تے ہویا، ایڈی مشکل ہویا پیا۔ تینوں شرم آنی چاہیدی۔ ایہہ گل کرو کہ ابے نوں ملن آئی اے کی؟ اوئے، ایہہ سوچو کہ ابا جی دے ایہدے نال چکر کی اے؟ چکر کی اے؟ اوئے ابا جی اوہناں دا آپس چ چل رہیا کچھ۔ ہاں، ادھر سن۔ ہاں، چکر کی اے؟ ویکھدے نہیں ایہنوں کنیاں سوجاں پئیاں نیں۔ ہاں۔ چکر کی اے؟ او، میں سمجھ گیا، کڑی دا نا، ایہہ میرا خیال اے ابا جی دے نال نا یپن کٹیٹا اے۔ او نہیں یار۔ سمجھدار انسان۔ او نہیں، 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 نہیں۔ اوئے۔ او ابا شریف آدمی، اوہنے ویاہ نہیں کیتا ہونا۔ او کیہڑا شریف اے ابا تہاڈا؟ اوہنے جوئے چوں جتی اے۔ جوئے چوں جتی اے۔ او یار، ابے نے ویسے سانوں ذلیل کروا دتا بھابی۔ او ہیگا ہی انج دا وے۔ میں تے پہلے کہنی ساں، میں ابا ویچ دیو۔ ہاں، میں تینوں کہنی ساں سوہرا چھڈ دے۔ ہاں۔ کتھے ویچ دئیے ابے نوں؟ آپ مجھے سمجھدار انسان لگ رہے ہیں۔ ایہدی گل نہیں سندے، اوہ کی کہہ رہی اے۔ آ سمجھدار، واہ رے واہ۔ یار، اوہدی لکھی میرے ہتھوں، تہانوں کی تکلیف اے؟ آ سمجھدار آ۔ ہاں جی۔ کی گل؟ آپ کے پاپا کی میرے پاپا کے ساتھ بزنس میں انویسٹمنٹ ہے۔ اچھا۔ ہیں؟ میرے پاپا کی ڈیتھ ہو گئی ہے۔ اچھا۔ آپ کے پاپا کی امانت ہے، وہ دینے کے لیے آئی ہوں۔ کیا؟ ایہہ امانت کیہڑی؟ کیا؟ ابے نے واقعی منہ کالا کراتا جی۔ اے امانت؟ نہیں، نہیں، امانت دینے آئی ہوں، 10 کروڑ۔ ہیں؟ پیسے؟ 10 کروڑ۔ 10 10 کروڑ مینوں دین آئی جے۔ 10۔ اوئے سوچو، 10 کروڑ چ 20-20 والے کنے ہون گے؟ اوئے! اچھا، جدوں تک تہاڈا ویاہ ہویا نا، آہ ہی سمجھ۔ یار دیکھو، 10 کروڑ روپیہ۔ کتھے نیں 10 کروڑ؟ یار، ابا جی کڈے چنگے انسان نیں یار۔ میں تے پہلے ہی کہنی ساں، ابا جی بہت چنگے نیں، بڑے معصوم نیں۔ میں تے حالے تک اوہناں دی خدمت ہی نہیں کیتی۔ ہن کر لئیں۔ ہن کراں گے، اسی کراں گے۔ مجھے دے دے پیسے ابو نا میرے سے بہت محبت کرتے ہیں، ان سے تو محبت کرتے ہی نہیں ہے۔ اچھا۔ ابو کے ساتھ ہی سوتا ہوں ابھی تک میں۔ ہاں۔ ابا جی فیم تے لگ گئے نیں نا۔ جانو، جانو۔ ایہہ ابا جی دے نال سوندا۔ ہاں، لو ہم۔ مجھے دے دیں پیسے۔ اچھا، پہلے آپ، میں بلاؤں؟ ایہناں نے ہار پایا، ایہناں دی قربانی ہیگی۔ ایہناں نوں کسے دسیا نہیں کہ حرام جانور دی ہوندی نہیں ہیگی۔ نہیں، نہیں۔ میں آ جاؤ۔ اے میرا بندہ آ گیا۔ اے میرا بندہ۔ اوئے، اوئے، تیرا کی بنیا تیرا؟ او میں ہی ویچی آ۔ اوہ قربانی والا جانور تے پچھے پچھے پھرن ڈیا۔ جے تے ایہدے تے چھری پھیرنی تے پہلے بچے لے لو۔ دیکھو جی، کوئی ایتھے کوئی بڑی امیر عورت آئی اے۔ ہاں جی، پیسے پوسے ونڈ رہی اے۔ ایہہ دیکھو، جیباں فل نیں۔ پیسہ میرے کول کوئی نہیں۔ ہاں جی۔ اچھا، اچھا، میری گل سن۔ ایہہ نہ کہو۔ اچھا، اوہ پیسے ونڈ رہی اے، توں کہہ پیسے پوسے۔ ہاں، پوسے نہیں ونڈ رہی۔ او یار، پیسے پوسے پنجابی دی مثال اے، توں نویں گل۔ مثال ہوندی انھی دا، توں کہہ پیسے ونڈ رہی اے۔ ایہہ وچ پوسے کی ہوندا اے؟ او یار، پیسے۔ شادی تے آئے او، مینوں بڑی خوشی ہوئی۔ میں تہانوں ٹی وی تے ویکھیا۔ اچھا، میں وی شادی تے آئے او۔ چلو، حساب نال۔ میں تاں ٹی وی تے جاواں۔ ہاں، توں تاں ڈی سی او لگا اے نا، ہیں؟ آ میری تے شادی اے۔ میں تینوں یار ویکھیا کدھرے۔ ہیں؟ میں دوپہرے نظر نہیں آؤندا، توں کدھر ویکھیا؟ تیری شادی جو بھی ہے۔ کیہدے نال ہو رہی تیری شادی؟ ہیں؟ کیہدے نال ہو رہی تیری شادی؟ ایہدے نال، اوہ جیہدے نال ہوئی اے نا، اوہ اندر مری پئی اے بھائی۔ بھائی، جیہدے نال وی تیری شادی ہو رہی نا، اوہ جنتی عورت اے۔ اچھا جی۔ اوہنوں اگلے جہان کوئی عذاب نہیں ملنا، جیہڑا ملنا سی دنیا تے مل گیا۔ ہاں، اگے مری سی میں، کوئی ٹینشن نہیں۔ ایہہ تہاڈی شادی، تہاڈا ویزا۔ آؤ، آؤ، آؤ۔ ایدھر ہو جاؤ فیر، اسی تاجر آ گئے نا۔ تاجر آ گئے، اپنیاں ویچ کے آئے۔ ایہہ میری بیوی۔ اوئے، بکواس نہ کریں بھائی، اچی نیویں نہ گل کریں۔ آہ میری بیوی آ۔ ایہہ تہاڈی بیوی اے؟ جانو، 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 ایدھر آ جا، بڑے حرام دے نیں۔ 10 کروڑ لینا ہے کہ نہیں لینا؟ 10 کروڑ۔ 10 کروڑ لینا ہے کہ نہیں لینا؟ نہیں، ہم نے 10 کروڑ نہیں لینا۔ آپ ایسا کریں کہ ہم نے تو دینے ہیں تو زیادہ پیسے دے۔ یہ جو کروڑ ہے نا، ہاں جی۔ آپ صرف نا 10 دے دیں۔ ہاں جی۔ کروڑ پاس رکھ لیں، کیونکہ 10 ہماری ضرورت ہے۔ ہاں۔ کروڑ نہیں چاہیے۔ اگر آپ کے منہ کو تھوڑا سا کروڑ لیں نا، اتنی کروری نکلے گی۔ اچھا جی، اوہ تے ہو گیا، اوئے، ایہہ تے ہو گیا تیرا پیس۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا، بڑے حرام دے نیں۔ اوہدی بیوی آ، اوہدی۔ استاد جی۔ جناب، کی حال اے؟ استانی۔ ہاں، ہاں، ہاں۔ ماواں بجا۔ ہاں، ہاں، ہاں۔ جپھی پوا دے۔ نہیں، نہیں، چلو۔ چلو، انڈے دیا بچیا، ماواں بجا، جپھی پا دو۔ ماواں بجا۔ ہاں، ہاں۔ گگو، گگو۔ کیسے آپ، آپ کیسے؟ او یار، گل سن۔ بھائی۔ اوئے، گل سن۔ اک منٹ، اک منٹ۔ اوئے، اوئے، توں چل۔ تمیز نال۔ چاچا جی۔ یار، میرے ویاہ تے ڈرامے والیاں نے بڑی رونق لائی یار۔ ہے نا؟ توں بھرا لگدا، تیرے ویاہ تے کیوں نہیں رونق لانی؟ اچھا جی، پہلی تے شادی۔ نہیں، ایہہ تے نہیں شادی، ایہہ تے پیسے لے کے آئی ساڈے ابو واسطے۔ تے ایہدے والی کون اے؟ ایہدے والی ہلے۔ اوہنوں لبھنی، اوہنوں لبھنی۔ تینوں دسیا، سچی مچی اندر بے ہوش۔ اوہ مینوں نہیں لبھنی، تہانوں کتھوں لبھنی؟ اوہ لبھنی۔ شہزادہ، شادی، شادی۔ ایہہ تینوں پیار نہیں کر رہیا۔ ہاں۔ دو سگرٹاں دی چرس لے رہیا۔ اوئے، اوئے، گل سن، بھرا دا ویاہ اے، پتر کوئی گا کے سنا۔ جیہو جیہا توں جسم بنا لیا نا، تیری دنبہ کڑاہی ایسی بنے۔ اج تیرا ویاہ نا۔ دنبہ کڑاہی بعد چ، پہلے تینوں ٹکا ٹک کھلاؤنا۔ اور بندے وی دوویں ٹکا ٹک دی اینا ہو جانا اے۔ ودھیا جیہا گانا سنا یار۔ گانا سنان لگا۔ شادی دا موقع ای۔ یار اے اپنا۔ ہاں۔ پیار دے بھرم نہیں رہ گئے اج کل یاراں وچ۔ ہائے۔ کئی واری میں خبر پڑھی اخباراں وچ۔ ہائے۔ تھلے کر لے، توں اپنے ہتھاں نال بے ہوش ہو جانا۔ یار، خوشی دا گانا سنا کوئی، ویاہ شادی اے، کوئی خوشی دا سنا یار۔ کوئی ایہدے ولوں جیہڑا نا ڈیڈیکیٹ کر، ایہدے ولوں۔ کوئی ماہیا ودھیا جیہا۔ اے، تیرے ولوں۔ ہاں۔ تیرے ولوں کڑی نوں۔ ہاں۔ جیہڑی تیری ہیروئن اے، اوہدے لئی۔ ہاں۔ اوہنوں کہہ کہ میرے سامنے رانی۔ واہ۔ شالا کدی نہ روویں، واہ۔ نہ خستہ حال بنیا کر۔ تیرے سہ وارث لاوارث جملے، ہوئے میرے سامنے نہ فرمایا کر۔ کاہتوں لے کے دامن دا۔ او تیرے سائیں نال۔ ہٹ، ہٹ، ہٹ۔ بندے دا بچہ بچی پے گیا۔ نہیں، ہن نہیں کردا۔ کاہتوں لے کے دامن تائیں، نہ ہنج نوں سفر کرایا کر۔ میری اکھیں وچ عابد قبرستان، اوئے دکھ ایتھے آ کے دفنائے۔ او گلیاں دی راہواں۔ اینوں لین تے لے چلنے آں۔ اتنا پیارا مہمان ہے یہ۔ ایہو جیہا بندہ باتھ روم بیٹھا ہووے، ادھا باہر ہوندا اے۔ ہن آ گئے آ نا؟ ہاں۔ پورا اندر ہوئے گا۔ تے جدوں آ گئے تے مہمان ادھا باہر، ادھا اندر۔ یار، تہاڈے آؤن دی مینوں خوشی بہت ہوئی آ۔ استانی نال جپھی۔ اوئے، اوئے۔ گلیاں دی راہ ماہیا۔ نو جپھی، نو جپھی، نو جپھی۔ اوئے، ہلے ملوکڑی جیہی تے ہیگی آ۔ ویسے استاد، ہاں۔ استانی توں کچی کچی توڑ لئی اے۔ ہیں؟ لعنتیا، کوئی حیا کر۔ دیکھ تے سہی ذرا۔ کھل، اوئے ہوئے۔ یہ یہاں پہ دیکھیں۔ آسٹریلین طوطا۔ ہائے ہائے۔ آسٹریلین۔ بہت کیوٹ، بہت کیوٹ، بہت کیوٹ۔ ادھر آؤ، استانی جی۔ یہاں پہ دیکھیں۔ اکھاں تے ویکھ ذرا۔ ہائے ہائے ہائے۔ تسی نہیں ہل جل رہے، تہاڈی کوئی ڈیٹ ایکسپائر۔ او سانوں وی وکھاؤ کجھ، آپس وچ ویکھی جاندے ہو۔ ہاں جی۔ اوئے، اے جان آ گیا نا۔ ہائے ہائے، اکھ کی اکھ اے یار۔ ہائے ہائے۔ کی وال نیں۔ اوئے ہوئے۔ اور کی لک اے۔ ہائے، پیسے ودھانا چاہنا ایں؟ اچھا جان، تسی وچ کوئی ہل جل نہیں رہے، تہاڈی ڈیٹ ایکسپائر ہو گئی؟ اوئے! رویا جی، اینوں چھڈو، ایتھے۔ خبردار! میری سالی آ، میری۔ کی؟ ایہہ تہاڈی سالی؟ ہاں۔ اور ایہہ وی سالی تہاڈی؟ اوئے! ایہہ سس اے۔ آپ کو پتہ ہے؟ ماشاءاللہ، تسی گانے شانے وی گاؤندے ہو نا؟ ایہہ کون گا رہیا سی گلیاں دی راہ ماہیا؟ میں جی۔ اک دفعہ ضرور لا دے، گلیاں دی۔ گلیاں دی راہ ماہیا، ہاں۔ او جانے نہ بولیں، توڑے دسدا تاں روہ ماہیا۔ بئی پنڈیوں چاہ پیتی۔ کی وجہ، ایتھے تینوں دیندا کوئی نہیں؟ پنڈیوں چاہ پیتی۔